جی جناب، سب توں پہلے میں بندہ ناچیز شرجیل جان صاحب آف جسیال، ضلع تلہ گنگ، میری طرفوں سب بھائیاں نوں السلام علیکم۔ جناب، سب توں پہلے ایہہ ویڈیو چیک کریا اے نا۔ ذائقہ موت دا ہر کہیں چکھنا اے جھمٹ، بالآخر رات اندھیری اے۔ جی جناب، گل کرن دا مقصد ایہہ وے بھائی، کجھ دن پہلے میں ویڈیو پائی کہ ذائقہ موت دا ہر کہیں چکھنا اے عذری، بالآخر رات ہنیری اے۔ یار، ایہہ جس بندے دوہڑا لکھیا، پنجابی ادب دا شاعر اے، عذری بلوچ فرام پنڈ دادن خان۔ جناب، ایہہ اس دوہڑا لکھیا تے ایہہ جناب ہوراں اپنا وچ ناں لا کے دوہڑا فیس بک تے، یوٹیوب تے اور اس توں بعد ٹک ٹاک تے، مطلب سوشل میڈیا تے اپلوڈ کر دتا۔ یار، گل کرن دا مقصد ایہہ وے بھائی، اس اپنی محنت نال دوہڑا لکھیا تے توں وچ اپنا ناں لا چھوڑیا۔ تے یار، توں اپنا ناں تاں وچ لا جس ٹائم آپ توں دوہڑا لکھ۔ تے باقی دوہڑا سن کے، ہووے شوق جے چن لجپالی دا، نقصان بچاونے پوندن۔ جیہڑے رب دی طرفوں آ جاون، گھاٹے گل نہ لاونے پوندن۔ اور کجھ سجن غریب وی ہوندے ہن، او وی نال ٹراونے پوندن۔ انج عذری ناں نہیں بن ویندا، ناں آپ بناونے پوندن۔ ہاں جی۔